او بھیم علی بھائی، خیر آ؟ اینے فون میں اٹھیا تے 22 تے تیریاں مس کالاں ای سی۔ میں وی کہندا رہیا پتہ نہیں کون آ، وائبریشن تے لگا سی، میں ستا سی۔ اٹھ کے جدوں میں تیرا ویکھیا، میں فیر سوں گیا۔ موبائل رکھے نوں کنی دیر ہو گئی؟ ہیں؟ موبائل رکھے نوں کنی دیر ہو گئی؟ بڑی دیر ہو گئی نا، 20-25 سال ہو گئے کتے اج دا رکھیا۔ کنی دیر؟ 20-25 سال۔ اوہ 15 سال تاں ٹوٹل ہوئے پاکستان چ موبائلاں نوں۔ پہلوں PCO چلدا سی یا ٹیلی تے اوہ رکھیا سی نا پہلوں، ٹیلیفون لگا سی گھر جیہڑا ہوندا۔ تینوں پتہ 15-20 جیہڑیاں توں دیکھیاں مس کالاں سی یا پوریاں پوریاں کالاں سی؟ پتہ نہیں، بس اوہ اتے تے مس کال ای لکھیا سی نا۔ ببلو، میری اک گل سن لے۔ 25 مس کالاں، میں کہیا دس، ایہدے کول وی بیلنس ہے نہیں، مس کالاں ای۔ اوہ مس کالاں نہیں سی بھائی، پوری پوری کال سی۔ توں تاں ستا واں، توں نال نصیب وی سوا لئے اپنے۔ تدی فیر مس کالاں ہو گئیاں۔ اینا نہ سویا کر یار، کہ کیوں اینا سوئی جانا؟ کی کرنا، تینوں پتہ پیسہ کھلا وا کول، کاروبار ٹھیک آ، بھرا جاندے آ کم تے، سویرے سویرے اوہناں نوں دکان تے کھول کے بہا آئی دا وا۔ آپ میں شام نوں جانا ہوندا 4 وجے۔ بجھا کوئی نہیں، کھلا ای آ پیسہ سارا۔ کی مطلب؟ آہو بھئی پیسہ کھلا، بجھا کوئی نہیں، 1000-500 والا کوئی۔ یار توں فون کیوں کیتا؟ توں تے اینا فون کیتا ای نہیں، توں تے آپ آ جانا ہوندا۔ اک واری توں کال کردا، دوجی واری متھے لگ جانا۔ توں یار نہیں ہیگا، توں یار نہیں، توں میرا بھرا واں۔ حکم کر فیر، ٹینشن کی پے گئی تینوں؟ ساڈے جمے مرے تے توں نال نہیں ہوندا۔ ہاں۔ ساڈے فوتگیاں تے توں نال، ساڈے ویاہواں چ توں شامل، ساڈیاں سالگرہاں۔ میں تہاڈے دب دب اک گیا واں، ایہہ سن لا توں۔ میں اینے دبے آ تہاڈے، میں اک گیا ہن۔ بس ہن تسیں دو بھین بھرا رہ گئے، ہن کیہڑے مگر رہ گئے؟ ہن تے ایداں ہو گیا، میں جنہوں تہاڈے چوں کسے نوں دبن آؤندا نا، میں اگلے نوں نشانی لا جانا کہ ہن ایہدی واری آ۔ توں ایڈی تصدیق نہ کر، ایڈی اک گیا، یاری دوستی چ ای اک گیا۔ او یاری دوستی کی ہویا، کدی اک دن چھڈ کے، ہفتہ چھڈ کے، روز ای کالاں، روز ای کالاں۔ کی وجہ کی آ، پریشانی کاہدی آ؟ تینوں پتہ وا میرے سارے گھر دے حالاتاں دا۔ ہاں۔ اسیں صرف ہن دو بھین بھرا ای آں۔ آہو، تے اللہ خیر کرے، کی ہویا تہانوں؟ او توں ساڈا یار وی آ، ساڈا برابراں دے وچ۔ بھین آ ساڈی، میں تیرا یار آں۔ کداں گل سوچ کے کریا کر۔ اوئے اوہی میں کہن ڈیا، ایڈی نہ تصدیق کریا کر توں۔ وی اسیں دو ای بھین بھرا واں تے توں ایہہ ساڈا یار اے، ایہہ نہ کہیا کر میں تیرا یار، اوہ بھیناں ورگی آ ساڈی۔ تے ساڈا ماں پیو وی توں ہی آ، ہور کون آ؟ ہن میرے توں چنگی بھلی عمر آ تیری زیادہ۔ سکولے چھڈیا واں تینوں، کی ٹینشن کاہدی آ ہن؟ ٹینشن نہیں ہیگی۔ توں تے ایڈا پریشان ہویا ای نہیں کدی وی، ایہہ کداں توں۔ جنہاں کول میں کم کردا نا، میرا تاں اوہناں نے کنڈی کنڈا کڈھ دتا وا۔ اوہناں نے کہیا جی اسیں اپنی بچی دا رشتہ وی تینوں دینا وا۔ اچھا۔ تے توں محنتی وی آ، ٹھیک آ، تیرا ماں پیو نہیں سر تے ہیگا، کوئی یار سجن کوئی ہوؤگا ای۔ میں اوہناں نوں کہیا جی میری اک بھین آ تے میرا اک دوست آ۔ اچھا، اچھا۔ بس اوہی آ میرے ویاہ دے وچ شامل ہونے، اوہناں نے میرا کرنا جو کرنا۔ حکم کر، کتھے آ؟ اوہ جنہاں دے کم کردا، اوہ نیلے گیٹ والے آ؟ ہاں۔ اچھا، اچھا۔ برادری آ ساڈی، فیر گل بات وی اوہناں نال بن گئی آ۔ میں حامی بھر آیا واں، پر میں تیری اجازت توں بغیر کجھ نہیں کرنا۔ تے حامی توں اپنی بھر کے آیا یا اوہ بھین دی بھر کے آیا حامی؟ اپنی بھر کے آیا واں یار حامی۔ اچھا۔ پر میرا دل نہیں مطمئن ہیگا۔ کیوں؟ اوہ چنگے بھلے آ یار، توں اج دا اوہناں کول کم کردا، میں وی اوہناں نوں جاندا، اوہدے بھراواں نوں، کڑی دیاں نوں۔ او یار، میں چاہنا واں کہ ایہدا وی نال ای کر دیواں کتے رشتہ لبھ کے نا، اکٹھیاں دا ہو جاؤگا نا دوواں دا۔ چلو میرا ولیمہ ہوؤگا، ایہدی برات آ جاؤگی، وچے ساڈا خرچہ وی تھوڑا ہو جاؤگا۔ ساڈے سر تے کیہڑا نہ ماسیاں، نہ مامے، نہ تائے، نہ چاچیاں۔ اکو واری بھگتان ہو جاوے، کرنا جو ہویا جدوں۔ تے میں اوتھے تاں میں ہن کر لوں گا۔ اوہ تاں بندے مینوں وی جاندے، میرے گھر نوں وی جاندے، تینوں وی جاندے آ۔ ہن اگے اوہ کڑی دا رولا وا کہ یار ایہدا وی کتے مسئلہ وا، ایہدا وی کتے کوئی ہووے نا، کوئی رشتہ لبھ جائے۔ تے ٹینشن لین والی لوڑ ای کوئی نہیں۔ منڈا اک مینوں جاندا وا، باہروں آیا وا ہنے، تے ڈیڑھ کو مہینہ ہو گیا آئے نوں۔ اوہ 15-20 دن ہور آ، اوہدے 2 مہینے پورے ہو جانے، اوہنے فیر واپس جانا۔ اوہ منڈا، میں وی منڈا ای آں، میں کہندا کوئی خاندان وی تاں ہووے، کوئی ماں پیو۔ خاندان بڑے چنگے آ، بڑا چنگا خاندان آ۔ ماں پیو ہیگا اوہدا؟ ہیگے بھین بھرا اوہدے، امی ابو ہیگے آ۔ باقی سارے بھین بھرا ویاہے آ؟ ویاہے، ویاہے سارے۔ کلا کارا ایس ٹائم، کوٹھی وی اوہدے نام۔ سارے بھراواں نے اپنے لحدہ لحدہ مکان بنا لئے آ۔ یار بہترین آ یار، بیبا بہت آ۔ گل اے کہ بیبا بہت آ، یاراں دوستاں تے اسیں جائی دا نا، اوہنے ای خرچہ کرنا سارا۔ بس وی کئی واری کہیا، "او نہ بھراوا"، اوہنے کہیا، "نہیں بھا جی، کی ہو گیا؟ ایہہ تہاڈے مقدراں دا سی۔" ایداں دا ذہن آ اوہدا۔ رولا پتہ کی آ ببلو خاں، اپنی تہانوں پتہ اکو اک بھین آ، مڑ کے ایہہ نہ ہووے کہ اسیں او نہیں، نہیں، میرا ذمہ، میرا ذمہ یار، میں ذمہ لینا۔ توں گارنٹرڈ آ؟ ہائے ہائے، میرا ذمہ، میں اپنی بھین دے سر تے ہتھ پھیر کے اسیں آپ ٹورنی آ تے فیر ذمہ نہیں ہونا میرا؟ میرا تے اگلے ہفتے تک ذمہ ہونا فیر۔ تے فیر اوہناں دے ماں پیو نوں بلا اوہنوں۔ ماں پیو نوں نہیں، آپاں پہلاں منڈے نوں بلا لینے آں۔ توں منڈے نوں دیکھ دوکھ لا۔ جو اسیں منڈے نوں کہنا نا، اگوں اوہی منڈے نے ماں پیو نوں کہنا تے اوکے گل۔ گل اکو ای آ، تیرے طرح ای آ اوہ وی۔ جو کہہ دینا اوہی ہونا اللہ دے حکم۔ دیکھ لا یار، ساڈا تاں پیو وی توں آ، ساڈی ماں وی توں آ، سارا کجھ توں۔ توں فکر بالکل نہ کر املی بھائی۔ دیکھو، گل ایہہ آ کہ ایہہ کیہڑا گڈی گڈے دا ویاہ وا کہ دوجے دن اوہ گڈیاں پٹولے شاپر چ پا کے بنھ کے رکھ دینے آ۔ ایہہ ساری عمر دا ہوندا وا کم۔ ایہہ جیہڑا بڑا دیکھ بھال کر کے کرنا پیندا۔ تے اوہ مینوں جاندا وا، اوہ تاں بچپن دا میرا دوست آ۔ آہ 25 کالاں تینوں ایسے کم لئی کرن ڈیا سی میں۔ آہ لو پھڑو۔ ایہہ تے اگے وی اک دو واری توں کہیا۔ نہیں، ہن یار، ویاہ ووہ رکھنا وا، ہن ضروری، پتا کی؟ لبھو، ور لبھو۔ ہن ضروری آ، میں گھر چ جانا، میں گھر کلی ہوندی آ اوہ، فیر تینوں پتا ای آ محلے دا۔ تے تیرے تے ہوندے ویں تے اوہ ڈردی آ وی توں کیہڑا ایتھے جیکی چان آ کہ تیرے کولوں ڈرنا اوہنے۔ نہیں، فیر اوہنوں فون کر، جے تیرے فون تے کلا آ جاوے تے۔ گل سن میری۔ ہاں۔ اوہنوں کہنا کلا آوے، وی کوئی یار دوست یا اپنا ماں پیو نہ نال لے کے آوے۔ اچھا۔ اوہ بیٹھے گا نال، کوئی گل بات کراں گے اوہدے نال۔ ٹھیک آ، کوئی گل ودھا لیندا بندہ، کی پتا اپنے وانگوں یاراں دوستاں وانگوں منڈا گل بات چلاندا ہووے۔ او املی بھائی، ایہہ تے گل ای کوئی نہیں کہ اسیں مطمئن ہونا، میں کہندا اوہ مطمئن ہو جاوے ساڈے تے، اوہ ہو جاوے مطمئن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بھا، کی حال آ؟ ہاں جی، ہور سناؤ بھین، کی حال اے؟ شکر، شکر۔ کتھے آ؟ میں بازار چ بیٹھا یار، چونک چ اپنے چ۔ اچھا، اچھا، ہن گھر ول نکلنا یا ویہلا ای آ ایتھے؟ میں چاہ پین آیا سی، فی الحال تاں شاید میں گھر ای چلے جاواں۔ نہیں، نہیں، تسیں ایداں کرو فیر، ایہہ ایدھر نا 9 نمبر گلی دے وچ۔ ہاں جی۔ اندر نوں مڑو گے نا تے 13 نمبر مکان آ۔ اچھا۔ نم لگی دروازے دے اگے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ٹھیک ہو گیا نا؟ ہاں جی۔ اوہدے توں ٹپ کے تے اگلا گیٹ آ، خاکی جیہے کلر دا، اوتھے آؤ ذرا، میں اودھر بیٹھا ہاں۔ خیر آ؟ اوئے آہو، اوہ تیرے نال میں کیتی سی نا رشتے دی گل۔ ہاں جی، ہاں جی۔ توں مینوں کہندا سی، بھا ہن میرا وی کتے سوچو۔ تے اوہ وکھاؤنا میں تہانوں اوہ کڑی دے بھرا نوں۔ اچھا، بندے چنگے آ؟ بندے آئی لو you نیں بندے یار، جداں توں آ میرے دل دا ٹوٹا، ایداں اوہ نیں۔ توں دیکھ لے سانوں، ساڈی اپروچ کنی ہیگی آ۔ اوہ باہر رہی دا اسیں۔ پریشان ای نہ ہووو یار، جدوں میں آں وچ اس کم دے۔ میں کیہڑا وچولا، بھرا آں تیرا۔ امی ابو نوں لے کے آواں یا کلا ای آواں؟ نہیں، نہیں، ہجے کلا ای آ نا، ذرا اوہ دھیان مار لین تینوں۔ اچھا، اچھا۔ تے امی ابو نوں فیر میں آپ بلا لاں گا۔ صحیح اے، صحیح۔ آہو یار، اسیں آپس چ بہہ کے گل بات کر لاں گے۔ ہاں جی۔ کیونکہ نبھا تاں اسیں کرنا وا۔ جی، جی۔ چلو ٹھیک اے فیر۔ Okay, okay. تسیں باہر آ جاؤ۔ آ رہیا میں، آ رہیا۔ لے بئی، لے، اچانک تیری قسمت چنگی، اوہ ایدھر ای آیا سی کتے، آ نہیں۔ آہ گل ہوندی جو رب سنجوگ بناؤندا۔ اوہ ویکھ تے سی، اوہ ایتھے کتے آ بھا والا نہیں چاہ والا، اوہدے کول کتے بیٹھا سی، کہندا میں آ رہیا واں۔ چل ٹھیک آ، اوہنوں فیر ایدھر مکان دا پتا نہیں لگنا تے میں اوہنوں باہروں لے لواں ذرا۔ میں پانی شانی دا بندوبست۔ ہاں، منٹ مار جلدی، میں وی کم نکلنا فیر۔ یا میریا مالکا، توں ای اوہ پوریاں پاؤن والا وا۔ ایہہ یار نہیں، میرا بھرا وا، میرا پیو وا، ایہدے سر تے ساری گیم میں کیتی آ۔ میں پانی لیاواں۔ ہاں جی، اوکے ہو گیا بھین، میں آ گیا، آ رہیا واں، آ گیا، آ گیا۔ او السلام علیکم بھا جی، ویکھو بارش پین لگ پئی آ، اتے تے کچھ لے لینا سی۔ کوئی نہیں، خیر اے، آؤ، آؤ۔ آ جا، آ جا، آ جا بھرا۔ آ گئے، آ گئے۔ اوئے ہوئے۔ اوئے۔ او مینہ پوا تا ای بندہ پچھے، تیرے تے سٹ ای بہت لگدی ہونی جدوں اتوں مینہ ڈگدا ہونا۔ بس بھین یار، کی دساں تہانوں میں۔ او ویکھیں جھریٹاں ای نہ پا لویں۔ او نہیں پیندیاں، ایہہ تھلے نا تولیہ جیہا لگا وا۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ چنگا ہویا، میں یقین کر پہلوں تے میں پریشان سی، میں کہیا کتے فیر نہ باہر چلا گیا ہووے۔ توں یقین نہیں کرنا، میں تاں مڑن لگا سیگا، فیر میں کہیا لیکن وعدہ کیتا، وعدہ خلافی نہیں میں کدی۔ کتھے آ توں، مڑدا تے ہے ای نہیں کسے کم توں۔ نہیں، ایس کم توں تاں میں اکا ای نہیں مڑنا سیگا۔ اچھا۔ ہاں جی، مینوں جیہڑا مرضی کہندا نا مڑ جا، میں نہیں مڑنا سیگا۔ لے میرے بھرا دا ویاہ ہو جائے گا، ایہہ گھر وا ویکھ، ٹھیک اے نا، بھین بھرا دونوں ای ہیگے نیں، بقایا گلاں اندر جا کے آ۔ بندے تے چنگے لگدے آ۔ چلو، اگے نصیباں دی گل آ، اللہ خیر کرے۔ کوئی نہیں۔ آ جا۔ اوتھے بیٹھ۔ اے سی لگا۔ لے، میرا بھرا راضی ہو جائے گا۔ توں کہیں گا وڈے بھراواں دا حق ادا کیتا ببلو بھائی نے۔ املی بھائی، بھائی املی، اوہ پانی پونی لین گیا۔ آ جا، آ جا۔ مینوں کہندا میں پانی پونی دا انتظام کر لاں۔ ہور سنا فیر؟ ہاں، بس شکر اے مالک دا۔ او چاہ توں چنگا ایں، ایہدی چاہ تے لگا میں، چاہ چنگی بناؤندا ویسے۔ نا، بوٹے دی چاہ ای بڑی مشہور آ، پورے پنجاب چ مشہور آ، تہانوں پتا ای آ۔ ہاں، اوہدا بھرا وا میں، بالے دا بھرا میں، اوہ کول پیندا رہنا۔ میں ہن دیر بعد آیا سی، مینوں یاد، میں کہیا تازہ کر لئیے پہلے۔ کپ ای ایڈا ایڈا بئی، ایڈا کپ بھر دیندا، ایں لگدا نیانا چکیا جدوں۔ اوہ نہیں بھین، پہلے چھوٹا جیہا، میں ہن واقعی میرے کول تاں پی نہیں ہویا سیگا۔ ہیں؟ تے گٹے دھو لینے سی اوہنوں۔ اوہ نہیں یار، ضائع تاں نہیں کریے۔ تے پہلے تھوڑی پوا لئی دی چاہ، تینوں پتہ میں اینی نہیں پینی، بندہ کپ چ تھوڑی پوا لے۔ مینوں کی پتہ سی، میں اوہنوں کہیا اک چاہ بنا دے، مینوں کی پتہ سی اوہنے تھرماس جیہا ای بھر دینا اک۔ اوہ بھرے چاہ دے وچ، کپ دے وچ کتے مکھی ڈگ پوے، تینوں وچ پوڑی لا کے مکھی کڈھنی پیندی اے۔ ایڈے ایڈے کپ آ اوہدے۔ بازی مارن لگا؟ اوہ نہیں، بہن لگا، کپڑے گلے آ نا۔ انج بارش آئی اے، جو تینوں فون کیتا، سک پکا سی، ایہہ موسم ای ایداں دا۔ رحمت ہو گئی آ اوہدی، میں آنا سیگا۔ ہاں، بلے۔ اوہدی رحمت ہو گئی آ۔ املی بھائی۔ آ گیا بھائی جان، آ گیا، آ گیا۔ آ جا، آ جا یار، جلدی آ جا۔ چشمہ وی یار سارا ای گلا ہو گیا۔ موسم ای ایداں دا۔ آ جا، آ جا، ایتھے رکھ پانی۔ اگے نوں ہو جا توں۔ آیا نہیں منڈا اوہ؟ ہیں؟ آہو اوہ۔ یار، تینوں دکھنوں ای ہٹ گیا، تینوں تے وی کوئی بندہ پچھے۔ ایہدا چاچا وا؟ ہیں؟ ایہدا وڈا بھرا وا، چاچا تایا وا، کون آ؟ ماما ایہدا؟ میں کیہنوں لین گیا سی؟ اوہ جس منڈے نال، جیہڑا منڈا کہندا سیگا شادی۔ تے اوہی جناب نیں، اوہی تشریف فرما نیں ساڈے سامنے، اوہی ویکھو نا، ثابت قدم بیٹھے۔ السلام علیکم۔ ایہہ کڑی دا بھرا بھائی نیں۔ ایہہ بھرا وا؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ ایہہ بھرا نہیں ہو سکدا، ایہہ بھرا کی مطلب؟ نہیں، میں کہیا ایہہ بھرا وا۔ ہاں جی، ہاں جی۔ آہ منڈا اوہ، جیہڑا تینوں میں کہیا سی۔ ہاں جی، ہاں جی۔ کم کاروبار چھڈ دے، چھٹے چھٹے دولتاں دے۔ اوہ توں منڈا وی چھڈ دے، دولت وی چھڈ دے، کاروبار وی چھڈ دے، اگے منڈا وی چھڈ دے۔ تینوں میں کہیا کی، توں کیتا کی آ؟ جو توں کہیا میں اوہی کیتا۔ اوہ آہ تاں کیتا کرایا ای آ۔ اوہ وجہ ایہہ آ کہ توں مینوں کہن ڈیا سی کہ چنگا لبھنا، ایس توں چنگا میری نگاہ چ کوئی نہیں آ۔ اوئے میں بوتل وی لیاندی آ، نمکو وی، چپس وی، میری ضائع نہ کرا۔ ایہہ نیں کڑی دے بھرا۔ ایہہ کون نیں؟ ایہہ اوہ منڈا وا جیہدے واسطے اوہ مطلب اپنی چھینو دا رشتہ نہیں اودوں کہیا جیہڑا بھین ساڈی دا۔ اوہ تاں اوہنوں جوان تاں ہو لین دے توں۔ جوان ای آ بھا، ہور کدوں جوان ہونا میں؟ بھا جی، کھڑے تاں ہونا ذرا۔ ایہہ ویکھ رہے نیں تاں تہانوں کھڑا کیتا کہ ذرا جھاتی مار رہے نیں۔ مینوں؟ ہاں، ہاں۔ اک منٹ، اک منٹ۔ چلاں؟ نہیں، نہیں، اوہ ویکھن ڈئے نیں نا مینوں۔ ہن ویکھو۔ لو جی، لگدا اسیں ڈوریمون the interview لین لگے آں۔ ایہہ مکمل آ، کوئی ایہدے چ لک اوہلا نہیں کہ ہوندا نا کہ بندہ ایہدے وچ لک ای لک وا، اوہلا ای اوہلا وچ۔ ایہہ کیہڑی گل توں کرن ڈیا؟ لک اوہلا نہیں ہیگا۔ آہ لک لک وا تے اوہلا اوہلا وا۔ بھین اپنی خوش رہے گی۔ آہ دیکھ یار، توں کیوں مینوں اوہدے کولوں وی جتیاں پواؤنیاں؟ اوہ بھین آ میری، بے عزت کراؤنا مینوں توں اوہدے کولوں؟ کیوں، کی ہویا؟ ایڈا اچھا ور لبھ کے دے دینے آں، دنیا تے ایداں دا بندہ نہیں۔ ایہدی بھین؟ ایہدی بھین آ بھائی نیں، چھوٹی آ ایہدے توں 4 سال۔ رنگ چ ایہدے ورگی آ؟ ظاہر آ بھین بھراواں دے رنگ اکو جیہے، ایہنوں کیہڑا علیحدہ رنگ کرایا اوہناں نے؟ تہانوں پتہ وا میرا، میں کتھے رہندا واں؟ اوہ، تسیں باہر the country چ بہتا رہندے جے، لیکن گل ایہہ اے کہ پاکستان چ شادی کرو گے۔ اوہ، ایہدی بھین میری بیوی ہونی آ؟ میں نا برادری چ مونہہ دکھاؤنا واں۔ تے تسیں اپنا دکھائی جائیو، ساڈی بھین دا لازمی باہر دکھاؤنا، اوہنوں کتے پردے چ رکھیو تسیں۔ نہیں توں پاگل ہو۔ بھائی ساڈے اوتھے پردہ پُردہ کوئی نہیں۔ اچھا۔ اسیں انج ای رہندے آں، کھلے ماحول آ ساڈے۔ آہ فل کھلا ماحول آ تہاڈا۔ آہ فل مکمل کھلا ماحول آ تہاڈا۔ ہیں، اوہ کیسا تیرا وٹے ورگا سر وا، مینوں تاں تیرے تے آؤن ڈئی آ کہ توں لے کے کی آیا وا؟ املی، مہمان آ، کی کر رہیا ایں؟ اوئے مہمان کیہڑا کینسر وا ایہنوں وی مہمان اچانک مر جانا۔ چپ۔ اوئے رکھ، رکھ، رکھ دے۔ ایہہ سیانے والی آ۔ اوہ بھائی، اک منٹ، کی ہو گیا یار؟ اوہ وجہ تاں دس پت، نیانے والی نہیں ہیگی، سیانے والی آ۔ اوہ بھائی نا، تیرا سیک اے نا چڑھن ڈیا مینوں، میرا ہن سنگھ خشک ہویا پیا وا۔ اک گھٹ لا لین دے یار۔ پی لین دے، اوہدے واسطے منگائی؟ کیوں پاگل ہویا توں، کی ہو گیا؟ سکون ہو گیا بھائی۔ آہ دیکھ، آہ کہن ڈیا سیک لگن ڈیا، جنا کو ہیگا سیک ای لگنا ایہنوں۔ املی، اک منٹ بھائی، اک منٹ۔ ایہو جیہے گھر مڑ کے نہیں لبھدے املی۔ او یار، ایہو دو گڈیاں اپنیاں ذاتی، گن مین ہر ٹائم نال۔ تینوں کسے نے غلط دسیا، ایہدا اپنا گھر نہیں ہونا، ایہدا اپنا کھڈا ہونا جس چ رہن ڈیا ہونا۔ گڈیاں میرے کول دوجیاں دھاگے والیاں ہونیاں۔ تھوڑا بہت جلدی کر لو، کڑی میرے متھے لاؤ بس۔ اوئے، متھے تاں توں مینوں بڑا دکھن ڈیا وا۔ توں اگے کہنا کڑی متھے لا میرے۔ آہ متھے تے وجدا، متھے لگدا، ڈائریکٹ دھنی تے لگدا آن کے۔ املی، املی۔ اچھا بھائی نو، گل ایہہ آ کہ اوہ کلی کلی بھین آ نا، اوہنے گھروں جانا وا تے اوہ ایس کر کے فیلنگ اوہناں دی ایہہ ہوئی آ۔ بھائی نا، میرے یار دوست بہت زیادہ وا۔ ہاں جی۔ 150 بندہ میں لے کے آؤنا وا۔ ایہہ 150 فوجی بینڈ ہونا وا نال۔ اچھا، اچھا۔ تے ڈالر ای سٹنے آ۔ املی، املی ڈالر ویکھے تیرے خاندان چ؟ اوہ کہندا 150 ایہدا یار سجن تے 150 نیانا ہونا وا، جیہڑے ایہدے یار سجن سکولوں سارے ایں نوں آ جانے آ۔ ایہہ کیہڑی برات تہاڈی کچی چ آؤن ڈئی ہونی آ؟ پائلٹ، 150 بندہ جیہڑا ہونا نا، جی، جی۔ اک اک کار چ اک بندہ ای ہونا وا۔ املی، کتے رونقاں لگ جانیاں۔ اوئے جڈے کو اوہدے یار سجن آ، جڈا کو آپ آ، اک اک کار چ اک ای ہونا وا۔ ایڈی کار ہونی، اک وچ ڈرائیور بیٹھا ہوندا وا، تے اوہ چابی لا دو، کار سدھی آ گئی اندر نوں۔ اوہ آ کار ایہدے کول۔ یار، کی کرن؟ او توں کی کرن ڈیا یار؟ توں میرا بھرا وا، میرا یار وا کہ میرا دشمن وا توں؟ تے میں گھر چنگا ویکھیا اوہدا گھر خان۔ او گھر چنگا دیکھی جانا، منڈا تاں چنگا دیکھ لے توں۔ منڈا اینا کی اے نا، خاندان بہت وڈا، خاندان بہت وڈا۔ جڈا وڈا منڈا وا، اوڈا کو وڈا خاندان وا۔ 1.5 کنال دی کوٹھی انعام لا دینی جاندے آ۔ لو۔ میں ایتھے نہیں رکھنا۔ ہاں۔ باہر۔ کینیڈا، کینیڈا۔ باہر۔ آ دیکھ، ایہہ آ باہر، ایہہ باہر ای اینا کو تے باہر کنا کو جاؤگا ایہہ؟ اصل دے وچ گل پتا کی، سانوں تے سکھ چاہیدا ساڈی بھین دا۔ او نہیں او بھائی، سانوں سکھ نہیں چاہیدا، سانوں بر وی چنگا چاہیدا وا۔ توں سانوں ملاؤن کی ڈیا وا؟ اچھا، بر والی گل توں یاد آئی، اک سوٹ دے تن تن بنا لینا، اینا کو بر وا ایہدا۔ ایہدا خرچہ ای کوئی نہیں۔ اوئے، چھڈ، چھڈ، رکھ ایتھے۔ تینوں کیہا پراہنیاں لئی آ؟ بھین دیکھ لا۔ او کنی آواز آئی اے، خالی آ اندروں۔ او نہیں بھین، خالی کتھے آ؟ عینکاں لا لا، لگدا بیٹے تے رکھے آ۔ بٹ توبہ، اتوں بستہ وی پا کے آیا سکول دا، کم پتا نہیں کیتا کہ نہیں کیتا۔ ڈالر آ، ڈالر، ڈالر۔ چیک بک ہوندی آ، پیسہ ہوندا وا۔ اچھا، ایہہ اوہ لوک نہیں ایویں 250 جیب چ پا کے تے ساری دیہاڑی پھردے رہے محلیاں دے وچ۔ ایہہ دل کرے چیک بک ہووے تے۔ ایہہ اوہ لوک وا۔ سکھ وسوگی، بھین نے تینوں فون کرنا، توں چاہنا وا کہ میرا کوئی ہور رشتہ وی ہووے تے ایتھے ای کروا۔ ایہہ اوہ لوک نہیں ہیگے جیہڑے 250 جیب چ پھڑدے، ایہہ اوہ لوک ہیگے 40 روپے لے کے تے باہر چیزی کھان گئے ہوندے آ۔ پنج مرلے دا مکان۔ اچھا۔ اینوں بنا کے ڈبل سالے اپنے، کہندا اپنے سالے نوں وی پنج مرلے دا مکان بنا کے ڈبل سٹوری۔ اوہ ایہہ تاں آپ میرا خیال آ کہ ادھے مرلے توں وی تھوڑی جگہ چ رہن ڈیا ہونا، ایہنے پنج مرلے دا کتھوں بنانا وا؟ او بھائی، جیہڑے باہر دیاں کنٹریاں چ سیٹ نیں بھرا سارے، ویکھ تے سہی۔ او اللہ دیا بندیا، باہر کیہڑا بونے نہیں ہوندے؟ کتھے پہنچیا وا توں؟ توں مینوں ایہہ دس کہ توں لے کے کی آیا؟ مینوں تاں حیرانگی تیرے تے آؤن ڈئی آ۔ میں لڈوآں والا ڈبہ لے کے آیا، میں رشتہ لے کے آیا، ہور میں ایتھے او رشتہ تاں پورا لے کے آؤنا سی، توں نرا پستہ لے کے آ پیا۔ توں مینوں کی سمجھدا؟ تینوں اگے وی منع کیتا وا، ہیں؟ سندا کیوں نہیں تینوں، ہیں؟ بھین دیکھ لو۔ دیکھنا دکھاؤنا کی آ؟ اینی کو عزت آ میری ایتھے۔ اوئے ہوئے، توں وی خیال کر، توں وی ککڑ ٹائپ ہو جانا۔ آہ تیرے چپس آؤندی، آہ ٹائمنگ نال چنڈ آؤندی، توں وی نہیں گھٹن ڈیا۔ اوئے مہمان آ یار۔ اصل دے وچ گل پتا کی؟ دس دے، دس دے اوہنوں یار۔ میں دسدا، اصل دے وچ گل پتا کی آ؟ میں چاہندا واں ایہہ سنجوگ رل جان۔ ٹھیک ہو گیا؟ میں چاہندا واں کتے وی تے بھین دینی آ اسی، پتا نہیں اوہ بندہ کداں دا ہوئے گا، کماؤندا ہوئے گا، جاندے ای بھکھے مارے ساڈی بھین نوں، اوہنوں کٹے، ٹھیک اے نا، اوہناں بدتمیزی کرے، خرچہ نہ دوے۔ آہ ساریاں ٹینشناں توں ہتھ دھو لئے آ۔ یار، اسی وی برادری چ بیٹھے آں، اسی کوئی چار جی، سانوں وی جاندے، اسی کسے نوں منہ وی دکھاؤنا وا۔ املی دکھا، ایہدا تے منہ ای ایتھے تک آ، جنا مرضی دکھا ایہدا منہ، سارا ای دکھا ایہنوں۔ اوئے اللہ دیا بندیا، پہلے دن جدن ایہناں نے برات لے کے آؤنا وا، اودن ای سارا رولا پینا، دنیا نے برات انج دیکھن ڈئی ہونا وا، ایہہ انج آؤن ڈیا ہونا وا، ایہہ نہیں تینوں نظر آؤن ڈیا؟ تیری مت وجی، اوہنے بگی تے بہہ کے آؤنا وا، بگی تے کتھے ایں تھلے ویکھنا تاں۔ اوئے ایہنے بگی تے کتھے بہہ کے آؤنا وا، دل کرے کسے جھولی چ بہہ کے آوے بگی تے، جنے مہمان نیں۔ مہینیاں بعد باہر چل جائے گا ایہہ وی نال ای بعد چ۔ لو، اچھا لے، ہور گل۔ ویزا لگ جانا۔ کہندا 6 مہینیاں بعد ایہدی بھین نے تے باہر جانا ای جانا، میں ایہنوں وی لے جاواں گا۔ تے میں 6 منٹاں بعد ایہنوں وی باہر کڈھنا تے نال تینوں وی کڈھنا۔ ہن جو تسی حالات میرے کر سٹے آ، توں پاگل تاں نہیں ہیگا؟ ہیں، سارے براتاں انج دیکھدے آ، بڑے بڑے نظام دیکھدے آ۔ ساڈی برات آؤن ڈئی ہونی اے موریاں تھانی لائناں بنا بنا۔ اوہ کاہدی موریاں، مطلب کیڑیاں چڑھنیاں برات نوں یار، کداں دی گل کردا؟ او نہیں بھائی، دس کداں دی گل؟ بھین، مینوں لگدا وا ایہناں دیاں حرکتاں جیہڑیاں کر رہیا نا، ایہہ توں مینوں لگدا سراسر جواب آ بس۔ او بھائی، سراسر جواب وا تینوں، صبح وی جواب وا، دوپہر وی جواب وا، شام وی جواب وا، ایتھوں تک کہ تن ٹائم جواب آ تینوں۔ او توں جواب دین ڈیا، تن ٹائم دوائی دین ڈیا یار۔ توں کیتا کی یار؟ توں میرا یار دوست ہو کے توں میرا تماشا بناؤن ڈیا محلے چ۔ اک تے تینوں جتیاں نہیں توڑنیاں پئیاں، رشتے نہیں لبھنے پئے، وچولیاں دیاں جیباں نہیں گرم کرنیاں پئیاں۔ تینوں پتا وچولے کی کردے اج کل؟ اوئے جدوں رشتے کراؤندے آ، کہہ دیندے آ منڈے دا آہ وی مکان آ تے جگہ وی لئی آ، منڈے نے فیکٹری لئی آ، اوہ تے منڈا کم تے جاندا۔ اوہ بعد چ بھلیا مہینیاں، 2 مہینیاں بعد ای پتا لگدا کہ اوہ جتھے رہندا وا، اوس بے غیرت دا مکان ای اپنا نہیں گا۔ اوہ تینوں کی پتا لگے بھیناں دے دکھاں دا؟ السلام علیکم ماما۔ ہاں جی۔ گواچا واں؟ اوہ اپنے بھین نہیں گے، اوہناں نے رشتہ دیکھیا اک میرے واسطے تے میں اوتھے بیٹھا واں۔ ہاں ای سمجھو، ہاں ای سمجھو اوہنوں کہہ۔ ہاں جی۔ نہیں، نہیں، تسی نہ ہجے آئیو، لیکن اسی فائنل کر لینی آ اوہناں نال۔ اوہ بھین کہن ڈئے گل پکی ہو جانی آ تے امید آ کل توں نا آپاں فیر شگن کر لاں گے، کل کراں گے۔ ہاں جی، نہیں، اج پکی ہو جانی آ ماما، نہیں تہانوں آؤن دی نہیں لوڑ ہیگی، پاپا نوں میں نال لیائیو۔ ہاں جی، ہاں جی، نہیں ٹھیک آ، ہو جانا، ہو جانا۔ کی؟ وارے نیارے ہو گئے۔ ہاں جی، میں ہنے کہہ دینا اوہناں نوں، ہنے کہہ دینا، ہنے کہہ دینا۔ ٹھیک اے جی۔ کی کہندے نیں آنٹی؟ بھا جی، تسیں یقین نئیں کرنا، ایہدی زندگی سدھر جانی اے۔ لے وی بھراوا، کی ہویا؟ چلو میں کھان پین والیاں شیواں دور کراں، ایہہ تاں ٹک دینیاں ایہنے ساریاں چیزاں۔ لے وی ہن توں ایہہ ویکھ لا کہ آپاں نہ کتے مہندیاں دے شگن تے نہ منگنیاں دے شگن، آپاں ڈائریکٹ ایہہ گل کرنی آ، کل نوں دن۔ کہہ رہے نیں حق مہر ایہناں دی مرضی دا۔ لو۔ موجاں لگیاں، املی، املی۔ سر پولا کر نا، حق مہر دیا مامیاں کچھ۔ تینوں سدیا کیہنے آ، ہیں؟ حق مہر، میں تینوں مہر ٹینٹ والے کول سد کے، چل نکل باہر توں، چل۔ اوئے، رشتہ املی، مہمان دیکھ تے سہی، ایہو جیہا رشتہ نئیں لبھنا، بھین گھر ای بیٹھی۔ چل۔ اوئے، انکار سمجھیے؟ چل، چل باہر نکل۔ او اک منٹ بھا جی، او چشمہ میرا۔ او چشمہ تے دے یار، توں ہندی۔ سکول دا کم لکھیا نئیں تے رشتے لبھدا پھردا توں۔ اک منٹ بھا جی، اک منٹ بھا جی۔ بھا جی، اک دفعہ میری بیگم جیہڑی آ، میرے متھے لا دو۔ اگر جے اوہ مینوں لائک، پسند یا آہ چہرہ جیہڑا ناپسند کرے تے میں خوشی خوشی اپنے گھر چلے جاواں۔ توں خوشی خوشی نہ جا، توں ہن روندے روندے نکل، چل۔ اوئے، اوئے، املی، او کی کر رہے ایں؟ میں کہندا چل جا، اگے ٹھکیا میں، میں جتیاں مار مار کے ایہنوں ہور ٹھوک دینا۔ چل، چل نکل ایتھوں۔ چل۔ او یار، پاگل ہویا یار۔ پاگل ہویا تینوں۔ بھین نئیں ویاہنی توں؟ او یار۔ توں میں نئیں ایداں ویاہنی، چٹھو وٹے جائے ایہدے نال۔ چل، چل نکل۔ بھا جی، اک دفعہ میری بیگم میرے متھے لا دو۔ او اک منٹ، او۔ چلو نکلو ایتھوں۔ املی۔ بے غیرت جیہے۔ سارا ٹائم ضائع کر دتا میرا ایہناں نے۔ ببلو، نکل جا، واپس نہ آئیں ایہنوں۔ میں اوہنوں چھڈ آیا میں ہن۔ توں وی نکل جا، اج توں بعد تیرا ہر تعلق ختم ہو گیا میرا۔ نکل جا ایتھوں میرا توں۔